ٹھیک اے بالکل۔ دل گھبرا رہیا امی؟ الحمدللہ جی، ماشاءاللہ جی، ساڈی جیہڑی اے بیٹی تیار ہو گئی اور ایدھر کیونکہ باہر بچے نوں ایداں نہیں نا لے کے جائیدا۔ اماں جی وی نا نہا دھو کے انج فریش ہو گئے، سوہنے بن گئے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، امی جان ہن فٹ ہو گئے، سوہنے لگ رہے آ، ویکھو نا، فریش ہو جاؤ۔ میں اس واسطے جی امی جان نوں لے کے جا رہیا نال۔ تاکہ امی جی دا نا، ہاں، تھوڑا امی تاں فریش ہو جان گے۔ فریش ہو جان گے۔ امی تاں بار بار اصل چ نا امی اپنی نا بھین دے بارے سوچدے رہندے آ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ ماشاءاللہ جی موسم وی اچھا سیگا تے میں کہیا چلو نا جنت گل نوں نہوا دئیے تے ماشاءاللہ فریش ہو گئی اے۔ ہن پہلے تاں بڑا روندی پئی سی تے ہن خوش ہو گئی۔ چپ ہو کاکے۔ تے میں نا جنت گل نوں نوہانا شروع کر دتا تے اماں جی نے نا اپنے کپڑے استری کرنے شروع کر دتے۔ بس ہن اماں جی دا سوٹ میرا خیال ہو گیا وا تے دوپٹہ رہ گیا بس۔ گملا جی ساڈا ایہہ وی صاف ہویا پیا اے تے ایدھر وی امی صاف کردے پئے تے ایہناں نوں اوہ نا جیہڑا اسی انشاءاللہ تعالیٰ کل نوں نا گوڈی شوڈی کر کے تے ایہناں دے وچ یا کوئی پھل شل یا کوئی دھنیا بیجاں گے۔ ایہہ رسیاں امی رکھ دیو۔ ہاں، ویکھ، ایہہ بڑولے دے وچ رکھ دی۔ ہاں، ایہہ رکھ دیو تاکہ بعد نوں نا آپاں بوگن دی ساڈی جیہڑی نا، ایہہ جدوں تھلے ہو جاندی تے رسیاں ایہناں نال اسی بنھ دینے آں، اس واسطے سانوں رسیاں دی ضرورت ہوندی اے۔ لے اک رسی آہ تھلے وی آئی پئی اے، ایہدے نال میں بنھ کے پچھے کیتا سی۔ ایہنوں کردے آں دوبارہ۔ آہ کنڈی وی جی اسی اج نا دھو دھو کے سنوار کے رکھ دینی، کیونکہ ہلدی بہت اے۔ ایہہ تھلے گر گئے ککھ ککھ۔ چلو کوئی نہیں، پا دیو وچ۔ ایہہ درخت جی ساڈا پتہ نہیں کدوں وڈا ہونا، جیہڑے دن اسی چھاں تے بہنا، کیونکہ ایہنوں 3 سال ہو گئے، ایہہ ایڈا دا ایڈا ہی اے۔ ودھے ساڈے نال ایہدی لگدا دشمنی اے کہ میں جی ایہناں نوں چھاں تے نہیں بہن دینا، اس واسطے ودھ نہیں رہیا۔ ہاں جی امی، کیہدے نال دا؟ ایہدے نال دا، پھٹواں نہ ہووے، صاف ہووے، آ پھٹ پھٹ۔ تے لہسن پیا تاں ہے امی؟ کدھے پیا؟ تے تسی کرنا کی، کاہدے واسطے؟ تے کھانا نہیں ہوندا؟ اچھا اچھا، کھانا ہوندا۔ ہاں۔ دراصل امی جی صبح صبح نا دو ڈلیاں لہسن دی، ایہہ دیسی لہسن اے تے ایہہ بی پی واسطے ٹھیک ہوندا اے۔ ایہدے نال امی دا بی پی جیہڑا نا جی اوپر نیچے نہیں ہوندا، ایہہ بی پی نوں ٹھیک کر دیندا ہیگا۔ چلو امی لیا دیاں گا، رکھ دیو فی الحال، ایہی رہ گیا۔ ہاں۔ چلو۔ دوسرا خراب ہو گیا، سک گیا، خراب ہو گیا۔ چلو میں لیا دیاں گا، ٹھیک اے۔ ماشاءاللہ جی، جنت گل نوں نا فریش کر کے تے کپڑے شپڑے تے پہنا دتے آ۔ تے ہن جی بس رہ گیا، اج جتیاں شتیاں سوہنیاں سوہنیاں پاؤن والیاں رہ گئیاں۔ اور نا جنت گل نوں تیار شیار کر رہے آں، تیار شیار ہو کے اس توں بعد اسی وی تیار ہوواں گے۔ تے اج جیہڑا نا جنت گل نوں کتے لے کے جانا وا، کتھے لے کے جانا، انشاءاللہ تہاڈے نال وی شیئر کراں گے۔ اج جیہڑی نا ماشاءاللہ جنت گل نوں نا پینٹ شرٹ پوائی اے۔ جیہڑے ایہنوں نا پیسے ملن گے، جیب خرچی ایہنے ایہدے وچ پا لیا کرنی اے، پاکٹ منی۔ کی ہویا؟ بی پی دا کوئی مسئلہ بن گیا ڈاکٹر صاحب، پتہ نہیں اچانک نا روٹی دتی اے کہ روٹی کھا لو، رات نوں روزہ نہیں سی رکھیا تے اچانک طبیعت خراب ہو گئی۔ ٹھیک اے بالکل۔ دل گھبرا رہیا امی؟ گھبر اے؟ ہیں؟ گھبراہٹ اے ڈاکٹر صاحب۔ آ پھڑ۔ آ اک گولی ہن دے تے ایہہ کیپسول ہن دے۔ ایہہ دو گولیاں دے لینا پانی نال، ہیں۔ تے اس توں بعد دوجی دوائی 5 منٹ ٹھہر کے دینی۔ تے دوائی کھان توں بعد جیہڑا نا امی دا دودھ گرم کر کے، اوہ ٹھنڈا کر کے تے اوہ پیوانا۔ ٹھیک اے؟ کھاؤ امی۔ روٹی کھا لیندے نا، روٹی اچانک نہ کھوا، روٹی 2 منٹ ٹھہر کے کھوائیں۔ ہاں جی جی، اسی نا جیہڑا نا صبح دا بہت زیادہ پریشان سی، امی دے نا بلڈ دا مسئلہ بن گیا۔ ہلے اماں جی کہندے کہ نا میرا روزہ کیوں نہیں تسی رکھوایا، اس وجہ توں نہیں رکھوایا سی کہ اماں جی دی طبیعت جیہڑی نا خراب ہو جاندی اے۔ تے ہن شکر الحمدللہ کہ اماں جی دی طبیعت ہن کچھ بہتر اے، اس کر کے ہن میں وی تیار ہوئی آں، ورنہ میں وی نہیں تیار ہونا سیگا۔ ہاں جی، تے سویرے سویرے جیہڑا ہیگا جنت گل نوں تیار کیتا تے اک جتی میں تھلے ڈگی۔ لے، دوجی جتی ویسے ہی گر گئی اوہدی۔ سویرے سویرے جی میں تاں مٹی سٹ رہیا سی باہر۔ ہاں جی۔ جیہڑی ساڈی جی باہر مٹی پئی سی نا، میں دیوار دے نال نال سٹی جی، کمرے the back side سٹی، تاکہ جیہڑی اوہ مٹی جیہڑی نا ساڈا بارش وچ پانی نہ پوے، تاکہ مضبوط مزید ہو جاوے۔ ہاں۔ تے اچانک جیہڑا ہے نا جی، مینوں آواز گئی ہے، عمران، عمران۔ دوڑ کے آیا تے میں تے جی جدوں امی دی طبیعت ویکھی نا، دیکھن دے نال ہی میں دوڑ گیا جی فوراً ڈاکٹر ولے، کیونکہ مینوں کوئی عقل ہی نہیں سی یاد کہ میں ہن کی کراں۔ فیر ڈاکٹر نوں لے کے آیا جی۔ ڈاکٹر نے امی دا بی پی چیک کیتا، اوہ کہندا بی پی تاں ٹھیک ہے۔ اوداں گرمی توں نا۔ اونج کہندے گھبرا رہے سی، گھبراہٹ سی۔ گرمیاں دے وچ نا دراصل امی نوں گرمی لگدی ہے تے اوہدی وجہ توں نا امی دی طبیعت خراب ہو جاندی۔ تے ہن میں آکھیا سوچنے آں کوئی عید توں بعد جیہڑا نا، ایہدے اس کچن دے وچ فرش فرش لا کے نا تے فیر کوشش کراں گے ان شاء اللہ تعالیٰ کوئی جیہڑا کولر لواں گے پانی والا۔ ہاں، کولر پانی لواں گے نا، تے کولر پانی دے اندر لا دیاں گے، امی چلو ستے رہن گے، ہیں۔ انشاءاللہ۔ تے کولر جیہڑا نا، انشاءاللہ امید ہے کہ گزارا امی واسطے کر جائے، کیونکہ امی کہندی سردیاں میرے واسطے ٹھیک ہے نا، سردیاں چ مینوں کچھ وی نہیں ہوندا۔ میں کہیا ہن امی اوہ جیہی سردی تے میں بنا نہیں سکدا، یا تاں تینوں اے سی لوائیے آپاں۔ اللہ نے اک ٹائم رکھیا کہ اینا گرمیاں دا اینا سیزن ٹھنڈا ہوندا۔ ہاں، تے چل چھیتی کرو امی، تسی تیار ہو جاؤ جی، امی نوں اسی لے چلے آں، کدھر چلے آں، اوہ تہاڈے نال شیئر کردے آں۔ جنت گل نوں پھڑ، امی تیار ہو جاندے، تھوڑا سرخی پاؤڈر لا لیندے۔ تے وی نا منہ تے لوشن لائی۔ ہاں۔ چل۔ امی اٹھو، کو سرخی پاؤڈر لاؤ۔ چلو، سرمہ شرمہ پانا ہے تے ماشاءاللہ پا لو، ہیں؟ تے سرخی پاؤڈر لا لو۔ تے جیہڑا عطر ہیگا، ہیں؟ عطر وی لا لو۔ تے کدے عطر؟ عطر تے تہانوں پتہ، میرے کول تھوڑی ہے۔ ہاں، تہاڈے عطر دیاں نکیاں نکیاں شیشیاں امی نے رکھیاں۔ ہاں، شیشیاں اوہناں دے وچ ہونا، کوئی تھلے چھنڈے چھنڈے کتے نکل آئے گا۔ چھنڈیا جے امی۔ پا لا، اے وائپس پا لا۔ تے پیمپر کنے پائے؟ پیمپر۔ سرمہ وی لگ جانا؟ نہیں، نہیں، ایہہ تے اندر رکھنی۔ اے رومال آ دو، ہاں۔ تے دو دو صاف کر دو، گندا ہو جاندا۔ تے آ پیمپر جیہڑا لگان واسطے، اگر خراب ہو جاندا نا، تے ایکسچینج کر دو۔ چلو۔ الحمدللہ جی، ماشاءاللہ جی، ساڈی جیہڑی ہے بیٹی تیار ہو گئی۔ اور ایہناں نوں کیونکہ باہر بچنی دا نہیں نا لے کے جائیدا، فیر ہوا لگ جاندی۔ اوہدا ویسے میں نا نارمل جیہے کپڑے پوائے۔ لو جی، تولیہ جیہڑا میں کہیا سکیا پیا وا، تے ہن اینوں وی رکھ دینے آں۔ تے اماں جی وی نا نہا دھو کے انج فریش ہو گئے، سوہنے بن گئے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، امی جان ہن فٹ ہو گئے، سوہنے لگ رہے آ، ویکھو نا، فریش ہو جاؤ۔ میں اس واسطے جی امی جان نوں لے کے جا رہیا نال تاکہ امی جی دا نا ہاں، تھوڑا امی تاں فریش ہو جان گے۔ فریش ہو جان گے۔ امی تاں بار بار اصل چ نا امی اپنی نا بھین دے بارے سوچدے رہندے آ، تے اس کر کے نا فیر اوہ پریشان ہو جاندے آ، تے تاں ہن وی نا تھوڑا جیہا ہور پاسے چلا جائے گا، اس کر کے ہن لے کے چلدے آں۔ امی دراصل نا جی ویسے بار بار کہہ رہے سی کہ میں نہیں جانا، میں نہیں جانا۔ میں آکھیا زبردستی امی نوں جی فیر تیار کیتا۔ تے دوپٹہ امی دا ماشاءاللہ جی، ایہہ مدینے شریف وچوں آیا سی، آپی نے بھیجیا سی گفٹ امی واسطے۔ مدینے شریف دا دوپٹہ امی نے کر لیا۔ چلو۔ چلو، چلو جی، میں کنڈی لا لواں۔ دروازہ وی ساڈا بس نا ایویں جیہا ہی ہویا کھڑا ہے۔ آ جاؤ امی، آ جاؤ۔ مقدس کنڈی کھول۔ شاپر؟ کیہڑا شاپر؟ کاکی دے پیمپر۔ چلو شاپر جی اسی گھرے ہی بھل کے چلے سی۔ پیمپر ایہدے وچ ہیگے جنت گل دے۔ اسی جی چلے کتھے آں جی؟ جنت گل دے پاپا دے کول، بڑے پاپا دے کول۔ بڑی مما اور بڑے پاپا۔ اسی چھوٹی مما، چھوٹے پاپا، بڑی مما، بڑے پاپا۔ صحیح ہو گیا؟ ہاں، ادھر سب دی مما۔ وال امی ٹھیک کر لو۔ چلو۔ الحمدللہ جی، اسی پہنچ گئے۔ ٹھیک ہے؟ ہاں۔ خوش ہو؟ لو جی، جنت گل۔ ہاں جی، کیا ہوا ہے؟ سو رہی ہے؟ ہاں جی، اٹھ کیوں نہیں رہی؟ اٹھ کیوں نہیں رہی؟ یہ تو ابھی اس سے پوچھنا پڑے گا، ہیں؟ نیانیاں نے۔ کیا ہوا؟ نہائی ہے نا؟ ہاں، اج نہاتی ہیگی۔ اٹھا بھئی، نیانے راضی ہوئے، اٹھا۔ الحمدللہ جی، اسی گھر تے واپس آ گئے آں۔ تے فیر نا امی جی دی طبیعت دوبارہ خراب ہونی شروع ہو گئی سیگی، تے فیر اسی گھر لے کے آئے، کیونکہ نا اوہ بند گھر وا نا، تے اس کر کے۔ تے اوہ فیر امی کہندی مینوں گھٹن گھٹن جیہی محسوس ہوندی، میری دوبارہ طبیعت خراب ہوندی، مینوں گھر لے کے جاؤ۔ فیر گھر لے کے آئے۔ ہن اماں جی نوں کہیا، میں کہیا سو جاؤ تسی جھٹ تے سکون ہو جاؤ گے، طبیعت سیٹ ہو جائے گی۔ تے نال ہی جنت گل نوں نا بنا ایتھے لٹا دتا وا، تاکہ ایہدا نا جنا جلدی ہو سکدا سر بن جاوے۔ کہندے فیر بعد چ سر نہیں بننا۔ اسے واسطے گتا رکھیا تے سائیڈاں تے صرف اوپر نہیں وزن دتا ہیگا، نیچے گتا رکھ کے اوپر آہ ریت دی بنائی ہوئی جیہڑی آ، اوہ سائیڈاں تے ایداں کر کے رکھ دتی ہے، تاکہ سر جیہڑا نا ایدھر اودھر نہ کرے۔ تے آہ جیہڑی گنڈھ جیہی بنا کے رکھ دتی ہے دھون دے، گردن دے۔ اس توں علاوہ کافی میرے بہن بھائی ایہہ کہندے سی کہ بھائی تہاڈی امی بڑے بھائی دے گھر کیوں نہیں جاندی؟ ایہی وجہ وا کہ بھائی ہوراں دے اک گھر بند آ۔ ہاں جی۔ امی گھٹن محسوس ہوندی، دوجی اوتھے فرش لگا ہے تے امی دے نال کوئی سہارا ہووے تے فیر امی اوتھے تر سکدے آ، اس وجہ توں نہیں جاندے۔ تے امی جی ہن لگدا، امی سوں گئے ہو؟ طبیعت ہن ٹھیک ہوئی، محسوس بہتر ہوئی؟ چلو شکر ہے۔ تے باقی میں دوائی تہاڈی درداں واسطے لے آؤنا جا کے، ہیں؟ مقدس، توں اس طرح کر، سر تے باہ، اونی دیر میں جانا، جا کے امی دی دوائی لے آؤنا۔ گوڈیاں نوں درد ہے، اک گھبراہٹ، اک پسلیاں چ درد ہے۔ میرے خیال ہے جیہڑے اگلے دن جی سچ یاد آیا، اگلے دن امی گر پئی سی واش روم وچ، جیہڑی وجہ توں اتھے پسلیاں چ درد ہے۔ تے اوہ وی دوائی جا کے لے آؤنا۔ امی نے اج مینوں دسیا، اودوں 2 دن ہو گئے گرے نوں، تے دسیا ہی نہیں، ناں ہی نہیں لیا کہ میں واش روم وچ گری ہاں۔ صحیح، تے ہن تسی نے جا کے دوائی لینی۔ ہاں، میں دو کہ امی واش روم چ گر گئے سی تے سٹ لگی پسلیاں تے۔ چل میں لے آؤں۔ اوتھے تے اتے پانی ڈلا ہونا کتے۔ پیر سلپ سلپ ہو گیا ہونا۔ گر گئی۔ السلام علیکم۔ ماشاءاللہ، امی جان تاں اٹھ کے بیٹھے ہے۔ لو امی جان، تہاڈے واسطے فلودہ وی لے کے آیا، فلودہ۔ فلودہ وی پیو تاکہ جیہڑی تہانوں گھبراہٹ ہوندی سی، اوہدے نال سیٹ ہو جاؤ گے، ہیں؟ تے نال میں دوائیاں وی تہاڈیاں لے کے آیا۔ ٹھیک ہے نا؟ کھاؤ تے اللہ بہتر کرے گا۔ تے جنت گل ماشاءاللہ دیکھو جی چمک رہی ہے۔ اے لو امی دوائیاں۔ جنت گل، مقدس رو گئی۔ روٹی پا مقدس میری۔ افطاری جی اج جیہڑی میں باہر ہی کر کے آیا۔ ہاں امی، ہن کو سکون ہویا، ٹھنڈا ہویا دل نوں، ٹھنڈ ٹھنڈ سکون ہے؟ ہاں۔ چلو شکر اللہ دا۔ آہ تار وی ساڈی بہت بری لگ رہی جیہڑی آہ تار ہے، تے ایہدا میرے لئی خیال ہی کوئی نہیں سی ایہدے لئی۔ ایہہ ان شاء اللہ تعالیٰ سویرے جیہڑے نے ایہنوں سیٹ کر کے انج لانے آں۔ تے آہ دیوار وی جیہڑی اٹاں نظر آ رہی نے، اتھے وی پوچا پوچا لانا ہے ان شاء اللہ تعالیٰ۔